برادری تہاڈی بڑا زمین تے رہندی، ساری برادری تہاڈی درختاں نال پٹھی ٹنگی ہوندی اوہنوں۔ تو دوجا کنا کو؟ سر، سوری، سوری۔ جی، پانی پی لیا تے پی لین دو، میں کی نہانا ایہدے نال؟ نہا کے وی کیہڑے تہاڈے وال گلے ہو جانے جی۔ سر، معاف۔ ایہدے نال تے نہان ٹکی نہیں چنگی۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، کیسے ہو؟ الحمدللہ۔ یہ میرا سب سے اچھا ورکر ہے۔ Sir, good afternoon. ٹھیک ہو؟ Good afternoon, sir. واہ یار۔ اچھا، ویسے اک گل تے دس عشرت۔ ہاں جی۔ جو مرضی، تیری کل ٹپ کنی بنی سی؟ او یار، چھڈ دے، کل بڑا ہی مزہ سی۔ اچھا جی، واقعی۔ ہو گئی۔ نہ کر۔ یار، کل اک فیملی آئی آ۔ ہاں۔ کیا کہنے۔ اوہ جیہڑے بیٹھے سی اوہ پرے نکر دے وچ۔ چار بچے جی نال، دو میاں بیوی۔ ہاں۔ میں جا کھلوتا، گل بات کیتی اے۔ ہاں۔ اچھا، تھوڑا جیہا کھانا کھادا نا، 5 منٹ بس، اک اک ادھا برگر لیا بچیاں نے۔ ہاں، تے باقی تے توں کھا لئے۔ اوہ تے تینوں پتہ بندے ہی نیں یار۔ اوہ وی لئی، اوہ وی پیکنگ کیتی، جاندی واری 25,000 روپے دے گئے۔ اوہ 25,000 روپیہ اوہ ٹپ دے کے؟ اوئے، 25,000 نوں چھڈ، اگوں ویکھ کی بنیا۔ ہاں۔ موبائل بھل گئے ایتھے۔ اچھا۔ ایہہ ویکھ، نوٹ سیمسنگ بھل گئے تے میں اوسے ٹائم فون کیتا۔ اچھا۔ میں کال کے، میں، "بھائی نا، ایہہ نمبر تہاڈا اے؟" کہندا، "ہاں جی۔" میں کہیا، "موبائل تسی ہوٹل بھل گئے او۔" ہاں۔ کہندے نیں، "تیرا اے؟" او جی، ایہہ دعا کر ہن چوری دا نکل آئے، توں تے پھڑیا جائیں۔ نہیں، چیک کروا لیا میں۔ اچھا جی۔ اپنا ناں دا ہیگا۔ بڑی گل اے۔ اوئے، میں جدوں دا ایتھے لگ گیا نا، برادری چ اوہ عزت ہوئی آ۔ خالہ میری مینوں منہ نہیں سی لاندی۔ ہاں۔ ہن بھج بھج رشتہ دین ڈئی آ۔ برادری تہاڈی بڑا زمین تے رہندی، ساری برادری تہاڈی درختاں نال پٹھی ٹنگی ہوندی اوہنوں۔ اچھا، ویسے تیرا منہ نا بہریاں نال نہیں ہیگا، ٹھیک اے؟ مالکاں والا، عزت کریا کر نا۔ چھڈ دے یار، اک منٹ، کال آ گئی اے، ٹھہر جا۔ کال تینوں کوئی کتھوں آ گئی؟ السلام علیکم جی۔ بیٹا، بیٹا، میری گل سنو۔ ہاں، گڈی چاہیدی تے بیٹا گراج چ کھڑی اے، مرسڈیز لے آؤ۔ امی گئی لے کے۔ اچھا، ہن فارچونر دی چابی میرے کول ہیگی اے تے میں بیٹا ہوٹل چ ہیگا واں۔ ویٹ کرو، آ جاندے نیں۔ بڑا مزہ یار، زندگی جیہڑی اے نا، انجوائے ہیگے یار۔ کیوں نہیں جی، کیوں؟ یار، ویسے جو وی اے نا، جدوں دے ایتھے آئے آں نا، زندگی دے رنگ ہی بدل گئے۔ آ ذلیل ہو گیا توں ایتھے آ کے یار۔ تیرے نال۔ موجاں میریاں نیں۔ تیریاں کاہدیاں موجاں نیں؟ موجاں تے سوہنیا ساڈیاں نیں۔ مثلاً؟ توں تے صرف اک موبائل نوں رو رہیا کہ میں تینوں کل دے گئے نیں۔ اچھا۔ بھل گئے نیں، ایہہ ہو گیا تے انج ہو گیا، وی چلدا موبائل۔ ہاں، تیرے نال کی بنیاں نیں؟ آ سوہنیا، تینوں پتہ روٹین نال جیہڑے آندے ہوندے نیں میرے کسٹمر۔ آہو، ہر اتوار نوں شام نوں آندے نیں۔ سوہنیا، اوہ ڈی سی کالونی دے رہن والے نیں۔ آہ۔ تن مکان اوہناں دے ایتھے نیں اپنی۔ اوہ کپڑے دا کاروبار بڑا اوہناں دا۔ بس فیر تینوں چنگا بھلا پتہ اے، اوہناں دی ٹپ وی چھوٹی تے نہ ہونی۔ کی کیتا نیں؟ کچھ وی نہیں یار، بس ایتھوں آئے نیں، کہندے جی چیز پیزا۔ اچھا۔ میں کہیا ٹھیک اے۔ تینوں نہیں، ناں کنج آ گیا چیز پیزے دا؟ اوہ یار، اوہناں نے کہیا نا، میں اگے جا کے پیزے دا ہی گیا بس۔ اچھا۔ ایتھے بابا جی آئے نیں کر کے اوہناں نوں پیزا لیا کے دتا۔ آہا۔ میں کہیا لو، کہندے جی نال کولڈ ڈرنک ذرا اچھی منٹ سپرائٹ۔ آہو، آہو، آہو۔ واہ۔ اچھا، پچھلی وار توں جھوٹی کر لئی سی، ایتکی تے نہ کیتی اے۔ اوہ نہیں جھلیا، کی ہو گیا؟ ہاں، اوہ فیر؟ جھوٹی کر کے تے صرف تینوں پیائی سی، کسٹمر نوں تھوڑی پیائی۔ فیر؟ فیر کی، اوہناں نوں میں دتی اے۔ میں جان لگیا مینوں سوہنا روپیہ 50,000 ٹپ دے کے گئے۔ یار، میں بڑی کوشش کیتی اوہ فیملی میرے نال اٹیچ ہو جائے، لیکن نہ بھائی، جڈا کو تیرا منہ نہ اے نا سوہنے، میرا نہیں ہوئے گا۔ فیملی تیری اپنی نہیں تیرے نال اٹیچ ہے تے ایتھوں والی کیویں ہو گئی؟ سوری۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ ادھر باتیں کر رہے ہو، ادھر جا کے آرڈر کس نے لینا ہے؟ جی سر۔ جا رہے سر، ایہہ نا ٹرے۔ ادھر جائیں، ٹیبل صاف کریں اور کسٹمر سے آرڈر لیں۔ وہ نا، جی سر، آپس میں باتیں کر رہے تھے، اس لیے ویٹ کر رہے تھے۔ چلیں جلدی۔ جی، جاؤ عشرت، آپ جاؤ۔ اور تم جاؤ، ٹیبل صاف کرو دوسرے۔ یہ تو دے دو مجھے یار۔ میں ابھی کر رہا ہوں۔ کسٹمر تے آ گئے نیں، اللہ خیر کرے۔ اوئے، ادھر ہیں، ادھر ہیں وہ عشرت، وہ سامنے والے ٹیبل پہ ہیں۔ السلام علیکم، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ شکر اللہ تعالیٰ کا۔ آپ کا آرڈر نہیں ہوا ابھی؟ پچھلے 20 منٹ توں بیٹھے آں، ساڈا آرڈر نہیں ہویا۔ عشرت! یس سر۔ یہ کیا بدتمیزی ہے؟ کسٹمر کب سے بیٹھے ہیں، آپ آرڈر کیوں نہیں لے رہے؟ سوری سر، یہ نا اصل پپو دو دفعہ انہاں ساڈے لو ویکھیا، اگنور کیتا نا، آرڈر نہیں لیا ہے۔ سر سوری، میں ٹیبل نمبر 5 پر تھا سر۔ یہ تمہیں آخری وارننگ ہے۔ جی، جی۔ آئندہ سے اس طرح کام نہ ہو۔ آرڈر لو۔ Please sir, please. Menu, پانی وی منگوا کے دیو نالے۔ پانی تک نہیں آیا، گرمی دیکھو باہر۔ السلام علیکم سر، welcome to رینچر سر، پلیز۔ یہ مینیو ہے، آپ بتا دیں کیا لیں گے؟ اننا انتظار کیتا، مینوں لگدا اونج ای کوئی شے کھوا دیو ہن سانوں۔ جی، جی، سوری سر۔ ہاں۔ نہیں، پلیز سر، آپ بے فکر ہیں، ابھی سب کچھ آیا تھا۔ پپو، یار پانی لے کے آؤ۔ آ گئے۔ ادھر رکھو یار۔ او، سوری۔ کوئی بات نہیں، کوئی بات نہیں۔ سر، اصل میں نا زیادہ ٹھنڈا ہے نا، تو نکل گیا۔ تسی نا میری گل سنو، پڑھے لکھے بندے ایتھے لیاؤ۔ ایہہ کی اے جاہلانہ؟ نہیں، نہیں سر، وہ اصل میں نا آج پپو، کیا مسئلہ ہے تمہیں؟ او سر، کچھ نہیں، اوہ برتن وڈا آ گیا سی تہاڈے منہ جیڈا، تے اوہ، سوری، معذرت چاہنا سر۔ جلدی سے ان کا آرڈر لو۔ سر، آرڈر میں لے رہا ہوں سر، آپ جاؤ، شکریہ، میں لے لیتا ہوں۔ ہاں جی زعیم بھائی، کی کھانا جی؟ سر، تسی سب نے کھانا کھانا ہے؟ ہاں جی، سارے۔ چلو چلیے پھر۔ نہیں، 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 کھاؤ، کھاؤ۔ نہیں سر، پلیز آرڈر دیں۔ کوئی انج دی شے لیاؤ جیہڑا 100 چ چارے رج جائیے۔ ہاں، کوئی شے۔ سر، یہ تو لاکھ میں بھی نہیں رجیں گے۔ انہاں نوں گھروں کھوا کے لیاندا۔ نہیں، نہیں، آپ ویلکم سر، آپ جو مرضی لیں، ان شاء اللہ تعالیٰ۔ تسی انج کرو، دو آملیٹ لے آؤ۔ ہاں جی؟ دو آملیٹ لے آؤ۔ سر، آپ رینچر پر آئے ہیں، ڈھابے پر نہیں آئے سر۔ چلو کڑاہی کلو لے آؤ یار۔ نہیں سر، یہ کڑاہی والا نہیں ہے۔ ہاں جی، کی ہے؟ سر، آپ کو بھوک لگی تو یہ سر اس کے لیے دیکھیں نا، یہ سارا فاسٹ فوڈ ہے یہ۔ اچھا۔ آپ اسکول سے سیدھے ادھر ہی آ گئے ہیں۔ کون سی چیز آپ کی سب سے سر، جو فیمس ہے نا، یہ ہے سر۔ یہ والا برگر؟ جی، جی۔ کبھی کھایا آپ نے؟ جی نہیں سر۔ سر، اب یہ لیٹسٹ سر جی ابھی۔ اک تسی کر دیو، چیخا کر دیو۔ جی سر۔ اک بگ بین کر دیو۔ جی سر۔ اک لوڈڈ فرائز کر دیو۔ جی، ٹھیک ہو گیا۔ تے اک کراؤن پیزا تہاڈا سپیشل ہے، اوہ کر دیو۔ ہاں، ماشاءاللہ، مزہ آئے گا آپ کو۔ ہاں جی، اک اوہ کر۔ جی سر۔ اک آئٹم کوئی ایسی کرو کہ جیہڑی انہاں دی سب توں سپیشل ہے۔ ہاں، جیہڑی تہاڈی سب توں سپیشل ہے، اوہ لے آؤ۔ جی ٹھیک، سب کے لیے سر؟ بلکہ کسے نوں پچھ آؤ کہ کیہڑی یونیک ہے۔ سر، نہیں، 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 بڑی مہربانی۔ اگر ہوئی تو ان کو ہی بتانا ہے، میں ادھر ہی ہوں۔ ویسے بھی گرا دینی ہے۔ اچھا جی۔ سر، ایک کولڈ ڈرنک آپ کو دیں گے، انشاءاللہ چل ہوگی، مزہ آئے گا۔ پیپسی کی بوتل لائیے گا، سپرائٹ نہیں۔ جی، بہتر ہوگا سر۔ ٹھیک ہے، بڑا ہے، انف ہے۔ چلو۔ جی، شکریہ سر۔ ایہہ ہن جلدی جلدی 10 منٹ دے وچ یار۔ جی، welcome سر، ابھی ہے۔ مہربانی۔ کیسا لگا جی؟ بہت اچھا، اتھے آنا۔ نہیں، مثلاً تہانوں انٹرسٹ کیسی لگی، ہوٹل کیسا لگا؟ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ کیوں جی؟ دیکھو جی، کھان پین the تے کھانا آئے گا تو پتہ لگے گا نا۔ ہاں، کھانا آئے گا تو پتہ لگے گا۔ ماحول تے بڑا اچھا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ جی، اللہ کا شکر۔ تسی کون؟ میں اونر ہوں رینچرز کا۔ اچھا۔ آپ ہمارے پاس آئے ہیں، آپ کو کیسا لگا کھانا ہمارا؟ کھانا کھاواں گے تے پتہ لگے گا، ہلے تے پتہ ہی نہیں جے۔ اجے تے کھادا ہی نہیں ہوا ابھی۔ اسی نجومی تھوڑے ہاں کہ پہلاں ہی دس دئیے کیویں دا کھانا۔ عشرت! خالی پئے۔ یس سر، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ عشرت، آرڈر کیوں نہیں ہوا ابھی تک؟ سر، میں تو دوسرے ٹیبل، آپ کو پتہ ہے کہ دو لڑکے آج چھٹی پر ہیں تو کام زیادہ، سوری سر، سوری سر۔ سانوں دسو، اسی کر لینے آں۔ نہیں سر، پلیز، پلیز سٹ ڈاؤن سر۔ پپو، یار پانی تو رکھو کم سے کم ٹیبل پر یار۔ جی آیا سر۔ لاؤ، جلدی لاؤ۔ کوئی نہیں، تو دوجا کنا کو؟ سر، سوری، سوری۔ یہ کیا بدتمیزی ہے؟ او، کچھ نہیں سر، نا بس ویکھ کے نا۔ ایہہ میں ویکھ رہیا ہاں، جیہڑی ٹیبل تے جاندے نیں، اس طرح ہی بوتلاں سٹدے، تسی اوتھوں ہی سٹ دیا کرو۔ او سر۔ نہیں سر، میں ڈگنیاں نہیں سی، اوہ اچانک نا تہاڈے سر ول دھیان پیا تے اوہ۔ چمک اکھاں چ پے گئی، سوری۔ اکھاں چ تیریاں چمک پے گئی، تینوں اونج نہیں پتا لگن ڈیا؟ او سر، معاف کرنا۔ یار، ایہہ کیسے بندہ کہ اگوں جوتاں کرن ڈیا؟ Sorry, sorry. Sir, sorry. مینوں ہارٹ اٹیک ہو چلا سی۔ او نہیں اینے مقدر تہاڈے جی۔ او بوتل پھڑو۔ سر، اصل چ نا کنٹینیوٹی اے، ہر ٹیبل جا کے نا، یار، نہ اس طرح کچھ، خدا دا ناں ای، کھا پی گھٹ۔ چلو کوئی نہیں، کوئی نہیں۔ ڈراندے تاں نیں پئے، کھان گھٹ۔ نہیں، نہیں، کوئی ایسی گل۔ آرڈر تے باقی دا سارے ایہناں دا تیار اے تے ایہناں نوں بھیج دیو ایتھوں۔ اوئے، ابھی آرڈر لیا ہی نہیں ہے، بدتمیز۔ ایہناں نوں، ایہناں نوں۔ عشرت، اچھا، اچھا۔ آپ آرڈر لو۔ جی سر، پلیز سر۔ Thank you G, thank you بھا جی۔ جی مہربانی۔ سر، سر۔ چلو تم جاؤ، تم جاؤ ادھر سے۔ اچھا، پانی، پانی ہور لیاواں جی؟ جی، پانی پی لیا تے پی لین دو، میں کی نہانا ایہدے نال؟ نہا کے وی کیہڑے تہاڈے وال گلے ہو جانے۔ مینیو بھی لے کے آؤ۔ جی سر۔ ایہہ بندے ایہناں دے اگوں جوتاں کرن ڈئے آ۔ سر، سوری سر، یہ اب کیا کھائیں گے سر؟ جی، کی کی اے؟ سر، سموسے، پکوڑے، برگر، شوارما، نان ٹکی، گول گپے وی آنے۔ تسی کی کھاؤ گے؟ نان ٹکی توں اگے جان چھڑوا کے آیا اوتھوں۔ نان ٹکی تے ایہہ ویچدے نیں بھائی ہوری۔ لطیف کھوکھر صاحب نان ٹکی والے نیں۔ جے اسی کھانی ہوئے تے ایہناں کولوں نہ کھا لئیے، ایتھے فیر آن دا فائدہ کی سانوں؟ سر، ایہہ میری معاف کرنا، ایہہ کھاندے پیندے لوکاں دا کم اے، تسی کدھر آ گئے او؟ لو اسی سر، جناب، کوئی ایسی گل نہیں اے، تسی او یار، تکلیف کی اے؟ ہاں؟ جدوں ایہناں توں سٹ دینا، اسی فیر پھڑ کے ایہنوں سدھا کرنے۔ پپو۔ چل نا ایتھے توں، چل۔ توں نہیں آنا، کسے ہور ویٹر نوں بھیج دے۔ پانی اے، کدوں پلازہ ڈگ پیا تے صحیح نہیں ہونا۔ یار، گل سنو۔ بندہ، ایہہ مجھ سدھی کرائی اے تسی۔ بڑی ٹٹر کردا توں۔ چل دفع۔ ایتھے بعد آؤندا کوئی نہ کوئی چیز سٹ چھڈدا اے۔ کنفرم تسی ایہدے پلیوں کھان آئے او، پلیوں تے کدی کھادا نہیں۔ بے عزتی والی گل کر رہیا۔ کون؟ ہاں۔ چپ کر کے روٹی کھا، بے عزتی کرانی کہ روٹی کھانی؟ سر، میں آپ کے پاس ہی آتا ہوں۔ جی، جی۔ اصل میں بات یہ ہے سر، مائنڈ نہ کیجیے گا، تہانوں پہلاں کدی ایتھے ویکھیا نہیں ہیگا۔ اسی پہلے وی آنے آں جناب ایتھے۔ نہیں سر، غلط بیانی نہ کرو، تسی نہیں آئے، میں نہیں ویکھیا۔ لیا وضو کرا پہلے، میں تینوں قسم چک کے دساں، اسی آنے آں، تینوں دسن تے ڈیا۔ سر، تسی مذاق اے، مائنڈ نہ کرو، میری گل سنو۔ اوہ بھائی تے اک دو وار پٹھے کھا گئے نیں ایتھے، تہانوں نہیں میں کدی ویکھیا سر۔ پٹھے کیہڑے کھا گئے؟ سر، مجھاں والے۔ ایہہ ڈنگر سمجھن ڈئے؟ جی سر۔ او کی بکواس کر رہے ہیں؟ شاہ جی! او سر، میری میں تینوں نوکریوں کڈھا دینا۔ اک منٹ یار، نوکریوں کاہدے لئی کڈھا دینا؟ اوہنے ایہی کہیا پٹھے کھا گئے نیں۔ یا بھائی سٹام لیا، اسی تینوں لکھ کے دینا بھئی ایتھے اگے آئے آں اسی دو واری۔ ایہہ جیہڑے بھائی صاحب نیں نا۔ سر، ہاں جی۔ ایہہ پہلے آئے ہون گے، مینوں نہیں پتا، لیکن اسی وی آندے رہنے آں پہلے۔ کتھے، کتھے آندے او؟ اچھا، عشرت صاحب، مینوں ایہہ دسو، اوہ جیہڑے تہاڈے یار، ایہہ توں تھلے ای سٹ دے۔ سر۔ جدوں اسی کھانا کھاواں گے نا، اودوں رکھ۔ ایسی گل ای نہیں۔ نہیں، پہلاں اسی، آہ پھڑ۔ او تیرا دماغ خراب اے۔ جدوں ہوندا پانی سٹدا یار، جدوں ہوندا پانی سٹدا۔ معاف کرنا سر، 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 پلیز معاف کرنا سر۔ اکرم صاحب۔ سر، معاف۔ ایہدے نال تاں نان ٹکی نہیں چنگی۔ ایہہ جدوں ہوندا کوئی نہ کوئی چیز اگے سٹ سر، معاف۔ Sorry, sorry sir, sorry sir, sorry. Sorry. Sorry sir. Sorry sir, hello. بھا جی، میں مالک جی۔ سر، میری گل سنو۔ ہاں جی۔ عید لنگھ گئی سر۔ ہاں جی۔ رمضان وی لنگھ گیا۔ ہاں۔ تسی فطرانے والے بندے نال لے کے آ گئے۔ سر، فطرانہ ہو گیا، ہن نہیں دے سکدے اسی۔ اوئے بھائی، فطرانے والے نہیں ہیگے ایہہ، دوسرے۔ کھانا لے کے آؤ یار، جلدی۔ کیہڑا جی؟ سر، تسی ایسے شہر دے رہائشی جے؟ ہاں جی۔ میں گل پچھنی سی، برا نہ مناؤ تے۔ جی، جی۔ ایہہ کتھوں کر کے آئے جی؟ اسی جی؟ جی، جی۔ اسی کینٹ توں آئے۔ کینٹ توں؟ ہاں، راہوالی توں۔ توبہ۔ ایہہ you turn چھڈیا تسی؟ آہ جیہڑا، ہاں جی۔ ہاں، ایہہ نال دا پلازہ وی چھڈیا۔ ہاں جی۔ ایہہ جگہ کیوں نہیں چھڈی؟ ایتھوں کیوں نہیں اگے جا گئے؟ ایہہ کھانا ایہناں دا اچھا اے نا، اس لئی اسی نہیں، اوہ نو ڈاؤٹ کہ واقعی کھانا آرڈر ایہناں دا، اوہ ٹیبل والیاں دا کی کی اے؟ یار پپو، میری گل سنو۔ جی۔ کھانا اچھا اے نا، او بھائی، بل وی بڑا اچھا اے، کتھوں دیوو گے؟ کوئی گل نہیں، اسی دے لاں گے، آرڈر دیو تسی۔ آرڈر مینیو تہاڈے اگے پیا اے۔ آرڈر ہو گیا ساڈا، کھانا لے کے آؤ جلدی۔ اچھا جی۔ اوہ تہاڈا آرڈر اے جیہڑا تیار ہویا اے؟ ہاں جی، ہاں جی۔ لو سر، میں ہنے ای لے کے آیا۔ او دُر فٹا منہ تیرے تے بھائی۔ تینوں بل دی کوئی ٹینشن نہیں۔ آ یار، تینوں بنھنا یار۔ یار، ایہہ بندہ جدوں آئے نا، اپنی اپنی بوتل ہتھ چ رکھیا جے۔ ایہنے ٹیبل توں فیر سٹ دینی ہوندی۔ ایزی نہ لے، سمجھ لگی گل دی؟ بھائی، ایہدا منہ وڈے بلٹوئے ورگا اے۔ جیویں دا وی اے نا، توں کھانا بھیج۔ کر لے جو کرنا توں۔ ہیلو۔ ایہہ ولٹویا ڈنگر تہانوں کیوں سمجھدے نیں انج؟ تہاڈی وجہ توں ایڈی عزت دین ڈئے نیں۔ نہیں، نہیں، مہربانی اے۔ میں تے جدوں آواں، سارے لوک سلام کردے۔ بار بار ولٹویا، ولٹویا، ولٹویا۔ تہاڈے نال ای آیا۔ لگدا ای بھئی، کر لے جو کرنا ای۔ او نہیں، نہیں، کوئی نہیں، آپس وچ تے سلوک رکھو تسی۔ تہاڈا لڑائی جھگڑے والی گل ای کوئی نہیں سر۔ ایہہ تسی آرڈر پھڑو، بسم اللہ پڑھو۔ بسم اللہ۔ ایہہ پھڑو تسی آرڈر، میں باقی لے آ شکر اے پیزا نہ سٹیا توں۔ دُر فٹے منہ تیرے تے۔ ویری گڈ، ویری گڈ۔ ادھر رکھو، شاباش۔ یہ دیکھا سر، ابھی اس نے نہیں گرایا۔ چلو، مہربانی جی، مہربانی۔ بھکھ بڑی زوراں دی لگی اج بھائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کرو ساریاں نوں۔ سر، ایہہ پلیز اٹھاؤ ادھر۔ جی، میں کر رہا ہوں سر، میں سرو کر رہا ہوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ عینک چک لو، کڈی چک کے نکل جائیں۔ یہ نا، یہ بھی لے جاؤ صاحب، ادھر رکھو۔ سر، ایہدے اگے رکھیے نا، جنھے پیسے خرچنے نیں۔ چلو، thank you. صاحب، ایہہ بدتمیز سٹاف ہے۔ یہ نا ادھر ٹھہر جاؤ۔ چپ کر جا، وچ زہر پا دین گے، فیر تڑفدا پھریں گا، فائدہ؟ میں بار بار اکو گل سننا، تینوں الٹ ہویا کیوں آہندے؟ او توں تے چپ کر جا، اوہنے مطلب کیہا۔ کیا؟ توں گل ہی بنھ لئی اے۔ اوہناں نے وی کیہا کہ ڈنگراں ورگا منہ۔ ہاں، بالکل۔ پٹھے کھا کے گئے۔ اوہناں دے کوئی پوچھل نکلی؟ سر، کولڈ ڈرنک کوئی نال؟ اجے کھادی نہیں، کھا کے تے فیر گلاں کریں۔ کیہڑی، کیہڑی؟ لے آؤ، سپرائٹ لے آؤ۔ تسی کیہڑی لؤ گے شاہ جی؟ پیپسی، سپرائٹ، تسی؟ جی، پیپسی لے آؤ۔ تسی؟ مرنڈا۔ مرنڈا، ٹھیک اے۔ سپرائٹ، پیپسی، تسی مرنڈا؟ شروع کرو یار، کھانا شروع کرو۔ نہیں، نہیں، پہلے مینوں دس لو نا، کولڈ ڈرنک کیہڑی، فیر مسنگ ہو گئی سر، فیر۔ بس دس دتا تہانوں۔ سر، مالک فیر غصے ہوندے نیں۔ ہاں جی۔ کیہڑی پینی، کیہڑی تسی؟ میں جی سپرائٹ۔ سپرائٹ، تسی؟ میں تینوں پی لینا۔ سر، ویکھو، مینوں جنا مرضی جنا کو توں سانوں تنگ کرن ڈیا نا۔ یقین کر لے، دل اک منٹ۔ آ، چل جا۔ ایتھے رکھو نا، مینوں پہلے دس لو۔ نہیں سر، پلیز۔ پہلے مینوں کولڈ ڈرنک دس لو نا، کیہڑی پینی اے؟ میں سپرائٹ جی۔ تسی سپرائٹ؟ ہاں جی، ہاں جی۔ میں لیاواں گا تے پیو نا۔ یار، اک منٹ۔ یار، اک وار۔ کی آ؟ ساری زندگی ویاہواں توں چوری روٹی کھادی، ایتھے آ کے بے صبرا ہی ہو گیا۔ صبر کر لے ذرا۔ کچے حویانے ورگا تیرا منہ، بکواس نہ کر۔ میں من لیا۔ آہستہ بولو، کسٹمر ہور وی بیٹھے او، کی سوچو؟ میں من لیا سر۔ بھاجی، بالکل تنگ۔ اوئے، ہولی بول، ہولی بھائی۔ بات جلدی ختم کرو۔ بوتل کیہڑی پینی اے تسی؟ سپرائٹ، سپرائٹ میرے لئی۔ تسی سپرائٹ، ہاں جی، ہاں جی۔ پیپسی؟ سپرائٹ جی۔ مرنڈا؟ تسی؟ پیپسی۔ ہن اگوں اوہ گل نہ کریں۔ نہیں، نہیں، سر۔ سر، معاف کرنا، تسی مرنڈا؟ ایہدے تے لکھ لو۔ یار، کاہدے لئی رکھیا؟ Sorry sir, sorry. اچھا نا، ایہہ کھانا کھان توں بعد تسی نے جانا اے۔ وجہ؟ سر، ڈسٹ بن ٹٹی، تہانوں بہانہ دتے اے۔ السلام علیکم۔ جا دفع ہو جا۔ چل پھڑو، پھڑو یار، کھاؤ۔ ایہہ تہاڈے نال آیاں کرن ڈئے نیں۔ اوئے آہو، اگوں پچھوں تے توں ایتھے سیما ساہیوال ای مشہور اے، ہے نا؟ سیما ساہیوال دی کیہڑی گل اے؟ سمجھدے نہیں کہ اوہ سر تے چاڑھ لیا تساں۔ گل اے کرنا۔ ایہہ بی سی بار بار میں ڈھکاں۔ اچھا سر، مینوں ایہہ دسو، ایہہ کوئی کیچپ وغیرہ چاہیدی تہانوں؟ ہاں جی، کیچپ رہن دیو ایتھے۔ اچھا سر، ٹھیک اے۔ اچھا، ایہہ بوتل، تسی پیپسی پیو گے نا جی؟ پیا دیو فیر، پی لاں۔ لو سر، ایہہ سر تسی ایزی ہو کے بالکل تسلی نال کھاؤ۔ ہاں جی۔ اوہ سپرائٹ تے اپنا پیپسی، سپرائٹ، سیون اپ، ہاں جی، ٹھیک اے سر۔ مرنڈا، مرنڈا، مرنڈا۔ میں کہنا بے فکر ہو جاؤ۔ اے، آکاش، جلدی لے کے آؤ۔ آ رہے، آ رہے منڈا۔ جی، مہربانی۔ A few moments later. السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، کیسا لگا کھانا آپ کو سر؟ ایہناں نوں پچھو جی سر، کھادا ای ایہناں سر۔ میں کہیا سی نا، ڈنگر ای جے۔ کہیا تے تسی ٹھیک ای سی۔ جدوں دے کھان بیٹھے نیں، کسے دی گل ای نہیں سنن ڈئے۔ کھائی جان ڈئے، پتہ نہیں کتھے سٹی جان ڈئے سارا کچھ۔ اینا کچھ آیا اے، سارا ای سٹور کر۔ ہاں، کچھ نہیں، کچھ نہیں، کھاؤ تسی۔ ہور کھانا؟ اگلے مہینے۔ ہن اینا نہیں ہن ساڈے کول بل دتا جاندا تہاڈا۔ ایہہ بل دیواں گے تے پتہ لگے گا نا۔ آ کھاؤ، کھاؤ۔ جیہڑا اوتھے مرنا، اگے دینا جا کے۔ کنے دینا؟ اساں ای ساریاں دینا۔ کھاؤ، کھاؤ تسی، بل میں دے داں گا، اج دے داں گا، اگوں زندگی چ میرے متھے نہیں لگنا، میرا نمبر ڈیلیٹ کر دینا۔ سر، ایہناں نے کھاندے رہنا وے، ٹھیک اے۔ پپو، ادھر آؤ یار۔ جی سر۔ برتن اٹھاؤ یار۔ جی سر، میں ایہناں نوں اٹھا لو نال۔ سر، ایہناں نوں اللہ ای چکے گا۔ تے ایہہ ہور کوئی چیز جی؟ واہ، بڑی مہربانی۔ کھاؤ، کھاؤ۔ ہتھ نہ لائیں۔ سر، ایہہ کدوں سٹاپ کر، کنج رکن گے؟ ہاں جی، ایہہ بس مکدا تے رک جان گے۔ ایہہ عوامی، ایہہ نہیں رکن والے۔ بھائی جی، سر، تہاڈی بکنگ ختم ہو گئی۔ سر، میں نا برتن چک لواں۔ ہیلو۔ کھاؤ، کھاؤ، تسی کھاؤ، نہیں تہانوں نہیں کچھ وی کہندے اوہ۔ تسی کھاؤ۔ او سوری سر، پیٹ ڈگ پیا۔ یار، دھیان نال چکیا کر، خدا دے بندیا، پپو۔ ہور پیزا اک لوائیے؟ ہاں جی۔ یار، گل سن میری۔ لوا لو۔ کھان دو۔ شروع توں۔ اوئے، گل سن۔ ہاں۔ اوہ جیہڑی دوسری فیملی اوتھے بیٹھی سی آ، اوتھے گیا سی توں؟ اوہ سامنے والے؟ آہو۔ ہو گیا۔ ہاں، ہاں۔ 10,000 روپے اوہناں ٹپ دتی اے۔ ملے، اوہ گل سن، اوہ تینوں 10 ملی آ، اوہ نہیں بڑی فیملی بیٹھی۔ اوہ جدوں نویں نویں شادی ہوئی اے، اوہ جوڑا۔ اوہ کپل جیہڑا بیٹھا اے۔ اوہدے کول گیا میں، بھین سے دو برگر دتے نیں۔ 35,000 روپے دے گئے نیں مینوں۔ قسم اے، کی ہو گیا؟ بڑی گل اے یار، ایتھے نہیں ملیا۔ اوہ کارنر تے نہیں بیٹھے جیہڑے؟ آہو، آہو۔ دوویں۔ ہاں۔ اوہ وی کوئی نواں شادی دا جوڑا لگدا ای۔ اچھا۔ اج جاندیاں جاندیاں بیگم اوہدی نے 10,000 علیحدہ دتے۔ آئے ہوئے یار، کیا کہنے یار، یار۔ 35,000 روپیہ منڈے نے ٹپ دتی اے۔ ایتھے لوکی آؤن لگے ترسدے نیں سویرے چار منڈے آ ڈیوٹی واسطے۔ اوہ میں کہیا، بھائی، ایم اے انگلش ضروری کرنا پیندا، سی وی دینی پیندی اے۔ 100 بندے آ جاندے نیں، انگلش بولنی پیندی اے۔ ایتھے تعلیم دی بہت ضرورت اے بھائی۔ توں بس کسے ہور نوں لگن نہیں دینا۔ توں پاگل ایں، میں کسے ہور نوں ایتھے لگن دینا؟ گڈ۔ تینوں میں نالے اک خوشخبری دساں۔ اچھا جی، کی؟ میں دو پلاٹ ڈی ایچ اے کیو چ لے لئے نیں۔ ہیں؟ ہاں۔ او ماشاءاللہ، مبارک ہووے یار۔ تینوں پتہ تے ہے پچھلے مہینے میری کنی، 3.5 لکھ روپیہ میں حساب کیتا تے صرف ٹپ ٹپ بنی سی۔ او 3.5 لکھ لے کے بیٹھے آں، اور تیرے بھرا نے 27 لکھ روپے صرف ٹپ لئی، سینئر جو ہے میں۔ اور تیری بھرجائی نوں گڈی لے کے دتی اے، Honda Civic V T I Oriel. بچے تے سکول جان گے ہن۔ او سن رہے نیں، ذرا آہستہ گل کرو۔ اے چکو یار، برتن۔ جی، جی، چک رہے سر، سر، سوری۔ اوہدا نا گھر دی گل سی کوئی۔ او گھر دیاں گلاں تہاڈیاں اپنیاں ہونیاں۔ چلو یار، چلو یار۔ گھر دیاں گلاں گھر ہی کریا کرو۔ اے سر، تہاڈی گل توں بعد بھکھ ہی مر گئی اے۔ نہیں، نہیں سر، تسی چکو، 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 لے جاؤ۔ بچ کی گیا، باقی تاں جیب چ پا لو۔ چلو جی، اٹھو چلیے۔ اے اپنا، تسی تے چلے او، ایہہ بھیڈو سانوں دے دیو۔ کیوں جی؟ آہ کچن چ سارا گند بڑا پیا، مکانا۔ یار، اوہ انج دا نہیں، لے جا فیر واپس کر دئیں۔ آ جاؤ۔ آؤ سر، پلیز۔ بل کتھے کرنا؟ ایہہ سر، کاؤنٹر تے سر۔ اوکے۔ شکریہ۔ میں سر ذرا پیشاب کراں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی؟ جی، جی۔ میں سگریٹ لے کے آیا۔ Thank you. ہو گیا بل جی؟ ہاں جی۔ ہو گیا؟ ہاں جی، ہو گیا۔ چلو، ٹھیک اے۔ میں سگریٹ لین گیا سی، میں بس۔ اچھا، اچھا، پیو تسی سگریٹ۔ چلو، بیٹھو گڈی چ، میں آ رہیا۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ سر، کھانے دا مزہ آ گیا۔ کیسا لگا ہمارا کھانا؟ بہت اچھا، کھانے دا سواد آ گیا۔ آپ کو پتہ ہے، ہمارا جو برانڈ ہے رینچرز، ہاں جی، ہاں جی۔ یہ پورے پاکستان میں ایک مشہور برانڈ ہے۔ جی، جی۔ بہت دور دور سے لوگ ہمارے برانڈ پہ آتے ہیں۔ تو سر، میرا شو روم ہے گڈیاں دا جی۔ اچھا۔ تو میں چاہ رہیا ہاں کہ چلو کوئی ویٹر اگر تسی مینوں ایتھے رکھ لیندے تے۔ جاب؟ ہاں جی، ہاں جی۔ ہمارا تو شو روم ہے اپنا۔ آہو ہے جی اوہ، لیکن اوہ تھوڑی دیہاڑی لگدی اے، اینی دیہاڑی نہیں لگدی۔ ایتھے اوہ ذرا دیہاڑی ٹھیک لگ جاندی۔ میرے پاس تو پہلے ہی بہت زیادہ ویٹر ہیں۔ تے سر، وچوں چھٹی کرا دیو کئیاں نوں تسی، تہاڈی جگہ خالی اے، اپنی جگہ کرا دیو۔ حساب کتاب کردا کراں گا سر میں تہاڈا۔ ویکھ لو جے اگر ایسا کوئی گنجائش ہے تے ٹھیک اے، نہیں تے چلو، تم اپنی سی وی جمع کرواؤ نا، تو میں دیکھتا ہوں، کچھ کرتا ہوں میں۔ ویٹر لئی سی وی جمع کراواں جی؟ جی جی، ہمارے پاس ایجوکیٹڈ لوگ کام کرتے ہیں۔ اچھا جی۔ پڑھے لکھے لوگ۔ چلو، میں سی وی لے کے آؤندا۔ السلام علیکم سر۔ جی، وعلیکم السلام۔ سر، کی حال ہے؟ ٹھیک؟ جی، الحمدللہ۔ تہاڈے کول سر کم آیا میں۔ جی جی، بتائیں۔ سر، میری نا دکان ہے نان ٹکیاں دی، پکوڑے، سموسے۔ اچھا۔ سر، اوتھے گزارا نہیں ہوندا میرا۔ ٹھیک ہے۔ تے میں نا ویٹر دی کوئی نوکری مینوں دے چھڈدے تے تہاڈی بڑی مہربانی۔ ہمارے پاس بہت زیادہ ہیں، پہلے ہمیں ضرورت نہیں ہے بندے کی۔ دیکھو، کسے پاسوں کوئی تھوڑا جیہا کوئی ہو جائے کم تے تہاڈی مہربانی۔ چلیں ٹھیک ہے، میں کہتا ہوں ہمارے اکاؤنٹنٹ سے بات کریں آپ۔ اچھا جی۔ جی، ہمارے منیجر سے بات کر لیں۔ جی، ٹھیک ہے جناب۔ ٹھیک ہے۔ مہربانی۔ میں اس کو کہہ دیتا ہوں۔ جی، ٹھیک ہے۔ اوکے، اللہ حافظ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شاہ جی، کیا حال ہے؟ الحمدللہ، آپ تو اوپر بیٹھے تھے، کھانا کھا رہے تھے۔ جی۔ کیسا لگا ہمارا کھانا؟ کیا بات ہے جی، بہت اعلیٰ، بہت مزہ آیا جناب۔ آپ کا شکریہ، آپ کے آنے کا شکریہ۔ نہیں جی، دیکھیں آپ نے جو یہ ادارہ بنایا رینچر، جی جی۔ مزہ آ گیا یار۔ بالکل بالکل۔ اور اسٹاف کا بھی بڑا مزہ آیا۔ ٹھیک ہے۔ اور میں نا بتاتے شرم آ رہی ہے، ایک ریکویسٹ کرنے آیا ہوں۔ جی جی، حکم کریں۔ میں چاہ رہا ہوں کہ مجھے نا آپ ویٹر رکھ لیں یہاں پہ۔ ویٹر؟ ہاں ہاں۔ یار، ایک بات تو بتائیں۔ کیا؟ آپ سے پہلے بھی دو بندے آئے ہیں۔ جی جی۔ وہ بھی ویٹر کی جاب مانگ رہے ہیں، کیا مسئلہ، کیا چل رہا ہے؟ مسئلہ یہ چل رہا ہے کہ پبلک کی ڈیمانڈ بہت ہے یہاں پہ۔ ٹپ جو ہے نا، مجھے پتہ چلا ہے، وہ بڑی اچھی خاصی ہو رہی ہے۔ آپ کو کس نے بتایا؟ وہ آپ کے ویٹر اوپر بات کر رہے تھے نا، مہینے کی 6-7 لاکھ روپیہ خالی ٹپ ٹپ بن رہی ہے۔ ویٹر، آپ عشرت اور پپو کی بات تو نہیں کر رہے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی، انہاں دی گل کر رہے ہاں۔ اوہو، آپ کن لوگوں کے چکروں میں آ گئے ہیں؟ کی ہویا جی؟ وہ ہر بندے کے سامنے اسی لیے باتیں کرتے ہیں تاکہ ان کو ٹپ زیادہ اکٹھی ہو۔